ہاں جی، السلام علیکم۔ کی حال چال ہے بھراواں؟ ہور ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ امید ہے سارے خیر نال ہوو دے۔ گوندل صاحب، خیر نال ہوسن، اللہ دی خیر نال نا، سارے ٹھیک ہون دے۔ بالکل۔ باقی گوندل صاحب، بڑی عوام پیار کیتا ہے۔ جا، جا۔ ویڈیو پیج تے جیہڑیاں جاندیاں فیس ہاں، کمنٹ پڑھن میں، بہت سوہنے، بہت اپریشیٹ کیتا۔ اک ہور آہدن پئے وچ۔ کی؟ ویڈیو تھوڑیاں پاندے ہو، فون وی کردے ہن تے کمنٹاں چ وی آہدن، روز اک ویڈیو سٹیا کرو۔ ہاں، نہیں، ایہہ مینوں وی میسج آئے نیں پیا، آویا کرو رینج نے وچوں۔ ہاں، ویڈیو تھوڑیاں۔ لیکن ایہہ بھراواں، اک تے ٹائم ٹیبل we تھوڑا جیہا گھٹ ہی ہوندا ہے، تاں ہی اسی کوئی ہفتے وچ اک ادھی بنانے آں۔ بنانے آں بھائی۔ کوئی دیہاڑ دپے وی لانی ہوندی ہے، کم کاج وی ہوندے نیں۔ تے دوجا ساڈا، تہانوں سچی گل جیہڑی دسیے نا مین، اوہ ایہہ بس ساڈا دل ایہہ ہوندا ہے با ویڈیو تھوڑی پریکٹیکل ہووے۔ تے قسم اسی کوئی لائک اکٹھے کرن کو نہ ہوندے۔ کون، حقیقت ہے۔ ساڈا دل ہوندا ہے با اپنا کلچر، بولی، پنجابی۔ پنجابی، مطلب بڑا انج لوکیشن وی دیسی جیہی ہووے، ریتڑ جیہی۔ ہاں۔ بس دسن نہ فیس بک تے بعد چلے جائے جٹ نا۔ ہاں۔ اخیر کری ہوندے۔ انجے۔ ساڈا دل ایہہ ہوندا ہے بس تھوڑا جیہا لوکیشن ویکھ کے جھڑی لگی ہووے تے مڑ کسے ویلے نہیں مڑ پتہ ہے۔ تے اوہ سی سارا نہیں تے اونج مڑ کیمرہ روز دھر لئیے انج اگے۔ ہاں، فائدہ۔ تے کڈھ وی جے دو کوڑ سنان، بتھیرے ہوندے نیں سن۔ انجے۔ اوہ ساڈا دل نہیں کردا، دل ہوندا ہے بس جیہڑا نا تھوڑی لوکیشن نال ویڈیو ہووے تے تھوڑی پسند کرو۔ جی، نہیں، نہیں، اوہی گل صاحب، عوام بڑا پیار دیندی۔ ہاں، نہیں، لیکن نا، ہاں۔ چلو، ایہہ با ہن کوئی چلو، انشاءاللہ کوشش کرو۔ ہیں؟ گپ ہی سنا دیو آئی کہ کوئی کر۔ گپ آہو، ہن جی بیٹھے نے، ہن گپ تے سنانی پونی۔ تے تینوں پتہ میرے کول گلاں ہوندیاں نیچرل۔ نیچرل ہی، اوہ ہی نا تاں۔ واہ، ایہہ آپ بیتیاں سجے کھبے دیاں ہوندیاں نے۔ ہاں۔ اونج اسی آ حوالہ حوالہ دے چھڈی دے، با فلانے پنڈ دی گل آ، آہو۔ فلانا بندہ ہوندیاں سجے کھبے نوں ہی ناں نہیں لئیدا نا۔ جی۔ ایہہ وڑ کے کھچکان نہیں نہ کھڑا، چھپڑا کی کردے ہو؟ جی۔ گل انج اے با اوہ نا نیچرل گل، اوریجنل۔ اللہ جنتاں ہی گھر کرے، ساڈے پنڈ دے پیر ہن غلام غوث شاہ، تے انہاں دی نا ظاہری بات بڑی بڑی منت ہے۔ جی، جی۔ جا بڑے مرید انہاں دے، تے ایہہ اوکاڑے والی سائیڈ تے نا دعوت آ انہاں کیتی پیراں دی، تے ٹر گیا جی، پنڈوں وی دو ترے جی نال نا ٹر گیا۔ اک چاچا ہے ساڈا، اوہ وی ٹر گیا، اوہ بڑے رونقی جیہا روح۔ تے اوتھے گیا تے انہاں کھانا شانا لگیا، پیر آ گئے۔ ہن ظاہری بات اک چاء ہوندا ہے انہاں نوں، ہاں۔ مریداں نوں، سارا بہہ گیا۔ جی۔ تے اوہ کھانے شانے انہاں دھرے اگے جناب صاحب، گوشت دو ترے قسم دا، تے کوئی اس علاقے دی مشہور دال آ۔ دال بڑی مشہور جیہی نا انہاں۔ تے اوہ بڑی بنا کے سپیشل انہاں بنوائی۔ تے اوہ جناب صاحب دھری نال اوہ وی، تے اوہ بہہ کے کھان لگ پئے۔ ہن پیراں مطلب بڑے نفیس ہن، شاہ ہی نا۔ اللہ جنتاں ہی گھر کرے، بڑے نفیس ہن، انہاں بڑا نفاست نال شے کھانی ہوندی آ۔ تے اوہ مرید مڑ ڈائریکٹ انہاں نوں وی نہ آہندے، با شاہ جی آ لو یا لو۔ جی۔ اوہ مڑ جیہڑے نال جی آن، اوہ چاچے دی آن بیٹھے۔ تے اوہ نا جھٹ پا دا آکھن با، ایہہ وی چکھو جی، ایہہ دال بڑی مزے دی ہے۔ اوہ چاچے دی آہندے، ٹھیک ہے، چکھنے آں، چکھنے آں۔ بڑے اپنے زور نال اپنا کھان بوٹیاں وچوں تے انہاں دا دل ایہہ وی آئی با، شاہ وی مطلب تھوڑا جیہا انٹرسٹ لین تے اوہ وی دال چکھن با، بڑی ایہہ کوئی عمدہ جیہی ڈش اوس سائیڈ دی۔ اوہ جھٹ لگا، فیر اوہ چاچے ہوراں دے اگے نا، مطلب، آ لو نا جی، چکھو دال، مطلب، بہت مزے دی ہے، بڑے مشہور ہے ایہہ اوہ۔ چاچا وی آ گیا، ٹھیک ہے، چکھنے آں۔ مڑ آئی کر کے چکھنے آں، رکھو، لینے آں، لینے آں۔ لے کے تے مڑ اپنا، کتھے جٹ چھڈدے نیں بوٹیاں نوں؟ بکرا دو قسم دا پیا۔ اوہ ظاہری بات ہے، نیچرل گل ہے۔ ہاں۔ تے اوہ کھان لگ پئے۔ اوہ تریجی واری جس ویلے اس اگے کیتی نا مریدے، اوہ چاچے ہی آئی نا، مطلب نال پیچھے تو انہاں آکھیا، آ لو جی چکھو، بڑی مزے دی ہے۔ پتہ کیا، اللہ واسطے ہی، جے ایڈی مزے دی ہوندی نا تے عیدی تے وی پکدی۔ بھائی عیدی والے دن منے پکدی۔ پک جاوے۔ ہاں، ایہہ جو جان کوئی بوٹیاں دا پا کھان دے۔ ہاں، ایہہ پریڑے رکھ۔ ایہہ پریڑے رکھ پر آ۔ اوہ گل آ کے وڈکیاں گل سنائی سن۔ ہس ہس کے دوہرے۔ ہاں، نیچرل گلاں ساڈے کول۔ جی۔ تے باقی اس دے نال ہی خوش رہو تے ہسدے رہو۔ ہاں، نکیاں گلاں دسدے رہو۔ جا تے رب سوہنے دے حوالے۔ اللہ خیر کرے۔ اوہ شاناں نہ لاواں تھوڑے۔ لا چھڈ تے شاناں نوں لا۔ سنیا۔ ڈھول دے نہ۔